محبتا والے ٹر گئے یار اوے ٹر گئے یار محبتا والے اج لے گئے نال ہاتے یارا باج محمد پہچان دسو جائیے کہہ رہے پاس پائی پائیاں تے دردی ہاں تے پائی پائیاں دیا پاں پاں باپ سیران تے تاج محمد ماما تھنڈیاں چاوال او یار حوالے رب دے ਉਹ ਪਾਰ ਕਿਆ ਸੀ